نبی سرور مٹھن ماہی حبیبہ مہربانی کر. آکھو آمین. ایک واری ذوق نال آکھو آمین. نبی سرور مٹھن ماہی. اے جڑی گل میں کرنا چاہنا پیا ہے ساڈے ساریاں دی گل ہے، سٹیج والیاں دی بھی گل ہے، محفل والیاں دی بھی گل ہے. نبی سرور مٹھن ماہی حبیبہ مہربانی کر، ہجر دے روگیاں تائیں طبیبہ مہربانی کر. خوشبو والے تروکا لا تے تم ہی مہربانی کر. نبی سرور مٹھن ماہی حبیبہ مہربانی کر، حبیبہ مہربانی کر، ہجر دے روگیاں تائیں طبیبہ مہربانی کر. اور اپنی زندگی دا خوبصورت شعر پڑھانا، میں بڑا دعویٰ وڈا کر رہا ہوں، اپنی زندگی دا خوبصورت شعر پڑھانا. نبی سرور مٹھن ماہی حبیبہ مہربانی کر، ہجر دے روگیاں تائیں طبیبہ مہربانی کر. گناہاں نال پر دامن خطاواں سر تو اونچیاں نے، گناہاں نال پر دامن خطاواں سر تو اونچیاں نے، مگر جو نسبتاں ملیاں خدا دی سو سچیاں نے. گناہاں نال پر دامن خطاواں سر تو اونچیاں نے، مگر جو نسبتاں ملیاں، مگر جو نسبتاں ملیاں خدا دی سو سچیاں نے. میرا پیشوا، میرا دل ربا میرے دل میں ہے جو بسا ہوا، وہ جو حسن سے بھی حسین ہے میرا خواجہ قمر الدین ہے. مگر جو نسبتاں ملیاں خدا دی سو سچیاں نے. نکما بے عمل ہو کے نبی تے مان رکھدا ہاں، نکما بے عمل ہو کے نبی تے مان رکھدا ہاں. کدی میری بھی سن لیسن، میں ایمان رکھدا ہاں، میں ایمان رکھدا ہاں. نہ بوزر ہاں نہ زر پلے، نہ میں سادی شرازی ہاں. نہ بوزر ہاں نہ زر پلے، نہ میں سادی شرازی ہاں. نبی دا سگ سدیندا ہاں اسے گل تے میں راضی ہاں. نبی دا سگ سدیندا ہاں اسے گل تے میں راضی ہاں. نبی دے عاشقاں والا عقیدہ منگدارانا، بصیری تیرے ورگا میں قصیدہ منگدارانا. میرے لفظاں میرے شہرانو یا مولا امر کر دے، غماں دی رات مک جاوے میرے مولا سحر کر دے. مدینے پاک تو دوری گوارا کون کر سکتا ہے، جے لنگر نہ ملے تیرا گزارا کون کر سکتا ہے. مدینے پاک تو دوری گوارا کون کر سکتا ہے. سیدی یا رسول اللہ جے لنگر نہ ملے تیرا، جے لنگر نہ ملے تیرا گزارا کون کر سکتا ہے. تیری یہ پردہ پوشی یہ بھرم قائم ہے لکھاں دا، کدی تا وقت جاگے گا میری کلی دے ککھاں دا. میں کیڑے مانتے آخر بلاواں یا رسول اللہ، سلیقہ نہیں کہ میں گھر نو سجاواں یا رسول اللہ. توجہ میرے ال رکھو، حلیمہ دائی دی کلی دا صدقہ بھیک منگدا ہاں، ابو ایوب دے وانگو مقدر ٹھیک منگدا ہاں. ریاکاراں دی بھیڑ وچ میں کھڑی جامن تو ڈردا ہاں، ریاکاراں دی بھیڑ وچ میں کھڑی جامن تو ڈردا ہاں. شہنشاواں دا پٹھو نہیں خضر سونے دا بردا ہاں. ریاکاراں دی بھیڑ وچ میں کھڑی جامن تو ڈردا ہاں. شہنشاواں دا پٹھو نہیں خضر سونے دا بردا ہاں. تینوں کچھ ایڈ آ رہی ہے حکومت دے خزینے چوں، میرا حصہ گلیندے ہیں میرے آقا مدینے چوں. شہنشاواں دا پٹھو نہیں خضر سونے دا بردا ہاں. خوشامد میتھو نہیں ہونی قدیمی دنیا داراں دی، خوشامد میتھو نہیں ہونی قدیمی دنیا داراں دی. نظر میرے تے راندی یہ صدا پنجا تے باراں دی، خوشامد میتھو نہیں ہونی قدیمی دنیا داراں دی. نظر میرے تے راندی یہ صدا پنجا تے باراں دی. یا نسبت سلامت رہے، دعا کچھ ہور نہیں منگدا. نبی دی آل دا ادنا گدا کچھ ہور نہیں منگدا. عقیدت سچی ہووے تا حشر تائیں ساتھ دین دیئے، عقیدت سچی ہووے تا قبر تائیں ساتھ دین دیئے. محبت کملی والے دی حشر تائیں ساتھ دین دیئے. گلشن رسول دی ایک نوخیز کلی نو آل نبی اولاد علی نو سٹیج تے بلانا چاہ رہے ہیں اور یہ آکھنا پہندا ہے کرم کا مخزن سخا کا پیکر عطا سراپا جناب زہرا. نبی کی صورت، نبی کی سیرت، نبی کا نقشہ جناب زہرا. رسول اکرم کی پیاری دختر، شہید اعظم کی پاک مادر، جناب شیر خدا کی بانو
جنا کی ملکہ جناب زہرا، جنا کی ملکہ جناب زہرا، تمام حوریں کنیز ان کی، غلام ان کے کئی فرشتے، مگر چلاتی ہیں خود بھی چکی بغیر شکوا جناب زہرا، سراپا رفعت، سراپا عظمت، سراپا راحت، سراپا عصمت، رسول اکرم کے دل کی ٹھنڈک بطول و عذرا جناب زہرا، فدائے سائم غلام ان پر، درود ان پر، سلام ان پر ہے میرا دونوں جہاں میں واللہ فقط سہارا، خضر دی عرضی قبول کرنا ہے تیرے پتران دا کمی زہرا۔ صاحبزادہ سید زبیب مسعود شاہ صاحب آپ تشریف لے آمن گے اور میرے آقا دیئے سے سجی سجائی بازم دے اندر نظرانہ مدحت انتہائی شوق و اشتیاق نل پیش کر دے ہوئے نظران گے۔ سرزمین واکنٹ دے خوبصورت ثنا خان جنہاں دے استاد محترم پاکستان دے دور حاضر دے اعظم چشتی جناب الحاج سید منظور الکونین شاہ صاحب، آپ کونین دے اندر اتنے منظور ہوئے، سرکار دی بارگاہ اتنے منظور ہوئے کہ تازہ تازہ مدینے چو سدھا مانی شریف لوٹے نے، انشاءاللہ انہاں دیاں اکھاں چو مدینے دی دید بھی کران گے، لیکن شاہ صاحب تو بعد انہاں دے استاد محترم تشریف لے آمن گے، اسی منتظر ہیں صاحبزادہ سید منظور الکونین شاہ صاحب دا جنہ تے ملک پاکستان دے نامور ثنا خان فخر کر دے۔ جناب صاحبزادہ سید زبیب مسعود شاہ صاحب۔